السلام علیکم۔ Welcome, welcome, بارش چ وی ویلکم۔ I love you. کافی پچھے ہے۔ کہندا، تیری آس تے چکیا قدم پہلا، تیرے نام نوں شرماں ساریاں نیں۔ تیری مشکل کشائی تے ناز کر کے بناں پراں توں ماریاں اڈاریاں نیں۔ تے باجھ دودھاں نئیں کھیر پکدی، اساں کیتیاں کوششاں ساریاں نیں۔ تے جنھے پیر فقیر ول کنڈ کیتی، اوہنے جتیاں بازیاں وی ہاریاں نیں۔ مہربانی اوہناں دی جنہاں بھاویں ماڑیاں تاڑیاں ماریاں نیں۔ لو جی، پریشان نئیں ہونا، جس کم آئے او شروع ہون والا اے، تہاڈیاں آساں ضائع نئیں جان گیاں۔ لو جی، میں اس گھر دا نوکر تے کیا بات اے ساڈے صاحب ہوراں دی۔ پہلے اللہ دتا سی جدوں سبزی ویچدے سن، آہ ہن جدوں دا پیسہ آ گیا، اے ڈی صاحب ہو گئے نیں۔ پیسہ چیز ای ایسی، جیہدے کول وی آندا اوہ بدل جاندا اے، حالانکہ نئیں بدلنا چاہیدا۔ سب توں وڈی چیز انسانیت اے، لیکن اج کل دے دور چ ہر چیز ای پیسہ اے۔ چھوٹا وڈے کولوں منگدا، اس توں وڈا اس توں وڈے کولوں منگدا اے، تے سارے وڈے اکٹھے ہو کے تے باہر دے ملخوں منگدے۔ اوئے منگنا تے اس سوہنے رب دی ذات کولوں منگو جیہڑا پتھر چ وی کیڑے رزق دیندا اے۔ تاڑیاں توڑیاں ماردے رہنا، رونق لگی رہنی۔ ایہدے نال ڈرامہ انج مکاؤنا جیویں روزے دہی مکدا، پتہ دساں جی۔ کیا بات اے ساڈے صاحب ہوراں دی۔ اک ساڈے صاحب ہوراں دا پتر اے، جیہڑا پڑھ لکھ کے امریکہ چلا گیا۔ اوہ امریکہ چ بزنس کردا اے۔ جتھے مرضی بہن دے یار، ساریاں دوزخ چ ای جانیاں۔ اوہ امریکہ چلا گیا، امریکہ چ کاروبار کردا اے۔ سیٹھ صاحب دی ہن ایہی خواہش اے کہ امریکہ چوں پڑھ کے واپس آوے، ایتھے اوہدی میں شادی کراں تاکہ میرے گھر چ وی رونق لگے۔ لیکن اک چیز دی مینوں سمجھ نئیں آندی، کیا بات اے ساڈے سیٹھ صاحب دی، بڈھے وارے دوجی شادی کر لئی۔ بندہ پچھے، بڈھے وارے دوجی شادی کرنی چاہیدی؟ بڈھے وارے دا ویاہ تے ٹرالی تے لگی ٹیپ اے لوکاں واسطے۔ زندگی چار دن دی، ویسے وی ایہدا مزہ لینا چاہیدا۔ شہزادہ ملک اے ساڈا، پانی ایتھے نئیں، گیس ایتھے نئیں، بجلی ایتھے نئیں، سکون ایتھے نئیں، لیکن فیر وی ساڈا ملک اے تے سانوں ایہدے نال پیار اے۔ اور اللہ دی مہربانی نال دن دور نئیں جدوں پوری دنیا تے صرف پاکستان دا پرچم لہرائے گا انشاءاللہ، اللہ دے حکم نال۔ شکریہ۔ ساڈا شہزادہ ملک، ہر بندہ ای ویہلا اے۔ جیہنوں پچھو کتھوں آیا، روٹی کھا کے۔ کتھے چلا؟ روٹی کھان۔ کم کوئی نئیں کردا، وڈا بھرا باہر ہوندا اے۔ اوتھے پیزے بنا بنا مرنا ہویا، ایتھے پان کھا کھا مرن والا ہویا۔ شہزادے پاکستانیے، دلیر قوم اے۔ پتہ وی کھمبے چ کرنٹ اے، فیر تھلے برف لائی پائی دی ادھی پٹی۔ مسئلہ ای کوئی نئیں۔ یقین، بسم اللہ، بسم اللہ، welcome, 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 شہزادیو، شہزادیو بیٹھو۔ مسئلہ ای کوئی نئیں، ہر بندہ ای جگتاں کردا، ڈاکٹر بڑیاں جگتاں کردے۔ اک ڈاکٹر نوں میں کہیا، ڈاکٹر صاحب، مینوں دو دو نظر آؤندے نیں۔ کہندا، تسیں چار کی لین آئے؟ حکیم بڑیاں جگتاں کردے۔ حکیم نوں میں کہیا، حکیم صاحب، مینوں بھکھ نئیں لگدی۔ کہندا، توں اپنی روٹی مینوں دے جایا کر۔ بندہ جاوے تے جاوے کیہڑے؟ بڑے بڑے کاروبار کیتے۔ کھوتی ریڑھی تے مٹی دا تیل ویچیا۔ اک بندہ کہندا، تیل ٹھیک نئیں۔ میں کہیا، چیک کر لا۔ اوہنے تیلی بالی، نہ کھوتی لبھی نہ ڈرم لبھا۔ فیر دوسرا کم کیتا، اک سپ لیا، اک بین لئی۔ لوکاں گھر سپ چھڈنا، بین وجانی، 500 لے لینا۔ اک گھر سپ چھڈیا، بین وجائی، ایتھوں دو نکل آئے۔ کہندے، سپ پھڑو۔ میں کہیا، تسیں اپنا پھڑو، میں اپنا پھڑنا۔ یقین کرو، جگتاں ای بڑیاں ہوندیاں۔ امریکہ نے اک چور پھڑن والی مشین بنائی، امریکہ چ لائی، 10,000 بندہ پھڑیا گیا۔ اوہی مشین چائنا لائی، 15,000 بندہ پھڑیا گیا۔ آہ پرسوں مشین پاکستان لائی، کل دی مشین نئیں لبھن ڈئی۔ شہزادے نیں ساڈے، ببر شیر نیں، یقین کرو تسیں۔ اس توں پہلے ویاہواں تے ذرا جنجاں جُنجاں منگی دیاں سی۔ اک ویاہ تے چلا کے میں جا کے گانا شروع کیتا، میں آپ وی ماڑی آں، میری کلی وی ماڑی اے، روپیہ نئیں ہویا۔ فیر گانا گایا، میں آپ وی ماڑی آں، میری کلی وی ماڑی اے، فیر روپیہ نئیں ہویا۔ فیر میں لاڑے دے منہ تے کھلو کے کہیا، میں آپ وی ماڑی آں، جنج میتھوں وی ماڑی اے۔ میں کہندا تے اپنے حالات بڑے خراب نیں۔ اے پیاز! لو، سیٹھ صاحب آ گئے۔ اے پیاز نے، تھوم نے، السلام علیکم نے۔ اے وعلیکم السلام نے۔ اوئے کاوے شاہ کاکو، توں ایتھے کی کر رہیا بھئی؟ شاہ جی، کریلا میرا ناں، کریلا۔ آ مسٹر کریلا۔ ہاں جی۔ توں ایتھے کی کر رہیا؟ میں اس گھر دا نوکر ہاں، میں صفائیاں صفوئیاں کرنیاں صاحب جی۔ ناشتہ بنایا؟ ناشتہ؟ ہاں جی۔ ناشتہ کی کھانا اے ڈی صاحب نے، دسو؟ ایسا کر، آملیٹ بنا کے لے آ۔ اوہ کس طرح بندا اے؟ انڈے دا بندا اوئے، او پتوکی دے پیر۔ انڈا صاحب جی مرغی دیندی اے۔ آ تے مرغی نوں کہہ دیوے۔ پاگل آ، میرے کہے تے دیندی نہیں، میرے کہے تے دھار نہیں دیندی، انڈا دے گی؟ ماشاءاللہ۔ ہاں۔ ایسا کرو، دو پیساں نوں جام لا کے لے آؤ۔ دو پیساں نوں جام؟ ہاں۔ اوہ کس طرح بندے نیں؟ لکھ لعنت تیرے تے۔ توں ایتھے کھلو، میں لے کے آنا تیرے لئی۔ ذرا گرم لیاؤنا۔ لکھ۔ سوری صاحب جی۔ گھر دا مالک کون آ؟ تسیں۔ میں آں؟ ہاں۔ تے میری کیہنوں مننی آ توں؟ تہاڈی منی دی صاحب جی، پتہ نہیں کتھے صاحب جی۔ ایہہ دنیا کہندی تسیں بہت پڑھے لکھے ہو۔ ہاں، ہاں۔ ایہہ تسیں واقعی پڑھے ہو یا ایویں کیمرے دی صفائی اے؟ پڑھے لکھے آں۔ اچھا جی۔ ہاں جی۔ کنا پڑھے نیں جناب؟ میں ایف اے کیتا۔ بس؟ ہاں۔ میں 10 گھٹ 14 کیتیاں۔ توں کتے فل جماعتاں ہی پڑھیا، تینوں ماسٹر نے جھولی چ بہا کے پڑھایا۔ پڑھے لکھے آں صاحب جی، ایویں چولاں مارن ڈئے اسیں؟ ہاں۔ تسی واقعی پڑھے ہو؟ ہاں جی۔ میرے اک سوال دا جواب دیو۔ پچھو۔ سوال چھوٹا جیہا ہی اے۔ پچھو، پچھو۔ منہ توں علاوہ، ہاں، کیہڑی جگہ جتھے مرچاں لگدیاں؟ کتھے لگدی اے جناب؟ پتا ہی نہیں تہانوں؟ نہ۔ پیلیاں چ۔ کوئی غلط گل کیتی؟ سچا، سچا۔ پڑھے لکھے آں۔ توں میرے سوال دا جواب دے۔ کی؟ او کیہڑی انگل اے جیہدی ہڈی نہیں ہوندی؟ دس۔ نہیں پتا۔ دستانے دی۔ گڈ، تسی واقعی پڑھے ہو۔ ہاں۔ میرے اک سوال دا جواب دیو۔ جی، جی۔ او کیہڑا باتھ روم اے، بندہ بیٹھا تر پھر رہیا اے؟ انھی دیا، باتھ روم کیہڑا ٹردا پھردا اے؟ ہیں؟ ثابت کراں گے۔ ثابت کس طرح کراں گے؟ ٹرین دا۔ آہا۔ بندہ بیٹھا تر پھر رہیا اے۔ ٹرین۔ رونق لگی رہوے نا یار، کی ہویا، ایڈی ٹھنڈ نہیں ہیگی۔ میرے سوال دا جواب دیو۔ کی؟ او کیہڑی چیز اے جیہنوں ہتھ لاؤ تے لمبی ہوندی؟ او کیہڑی شے؟ خواب۔ او بھائی نے سیخ تے انج انج کیتا، لما ہو گیا۔ میرے اک سوال دا جواب دیو۔ پچھو۔ ایہہ دسو، انسان دے سینے چ کنے دل نیں؟ اکو ہی دل اے، ہور کیہڑا؟ دو دل ہوندے جے۔ او کیویں؟ بندہ صبح صبح اٹھ کے کہندا نہیں، ہاں، اک دل کردا کم تے جاواں، دوجا کردا رہن دے۔ بندے دیاں ماواں کنیاں ہوندیاں؟ اک۔ دو۔ کس طرح؟ اک تے او ماں جیہنے پیدا کیتا۔ تے دوجی؟ دوجی او کہندے نیں، آ گیا اس ماں ولوں۔ جیہڑیاں بڈھیاں اپنے بندے نوں کہندیاں؟ ہاں۔ میرے اک سوال دا جواب دیو۔ ہاں جی، ہاں جی۔ او کیہڑی چیز اے جیہڑی چلدی وی زیادہ تے گھسدی نہیں؟ تیری پھپھی۔ ایہہ کی جواب ہویا صاحب جی؟ ہاں جی۔ سڑک۔ اچھا، چلدی وی بڑا تے گھسدی نہیں۔ گھسدی نہیں۔ آ مناواں جا کے ویکھ، تیری بانہہ ٹٹی پئی او۔ رستہ نہیں لبھن ڈیا اودھروں۔ تے تہانوں کون کہندا کھوتی ریڑھی چلاؤ اتے؟ کھوتی دیا بچیا۔ گڈیاں چلاؤ۔ اپنا بیگم میری اٹھی اے کہ نہیں؟ بڈھی تہاڈی اے کہ میری؟ میری اے۔ تہانوں کیہنے کہیا بڈھے بارے ویاہ کرو؟ تھوم ویچ لینے تے شادی کر لئی تسی۔ اوئے سیانے کہندے آ، ہاں، مرد تے گھوڑا کدی بڈھا نہیں ہوندا۔ ہاں۔ مرد تے گھوڑا کدی بڈھا نہیں ہوندا۔ ہاں جی۔ ایہہ تے دوویں کوالٹیاں تہاڈے چ نہیں ہیگیاں۔ ہن تینوں ایتھے یقین دواواں؟ ویکھ میری بیگم اٹھی اے کہ نہیں؟ میں تہاڈی بڈھی دے کم کم نہیں جے کرنے، بدتمیز عورت تسی لیا کے سر تے بہا تی۔ وجہ؟ تجھے میں پوچھ لیتی ہوں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بھائیں تالیاں تولیاں مار دیو، فیر صحیح دا، فیر صحیح دس کر دیاں۔ اچھا جی۔ صبح ادھا گھنٹہ حلوہ پوڑی والی دکان تے نچی۔ او کس طرح؟ او پوڑیاں کڈھدا رہیا، ایہہ نچدی رہی۔ اوہنے کہیا، "بی بی، تیری وجہ توں میں 250 کڈھ بیٹھا، نہیں تے میں 150 کڈھنی سی۔" ایہہ کیہڑا گانا تسی شروع کرتا ہوندا، سودا اکو جیہا؟ تسی کہو مکا پیا۔ بکواس نہیں کرنی میرے نال، سمجھ آئی او؟ گھر دی مالکن نال بکواس نہیں کرنی، خبردار۔ ایہہ میری سوری سر۔ بکواس کیتی تے۔ Sorry sir. اک منٹ ٹھہر جاؤ، جیہدا فون لے آیا او واپس آ گیا۔ اسی بولیے تے پیکج لگا جے۔ ہاں جی۔ کیا ہو رہا ہے؟ میں نے کتنی دفعہ آکھا ہے؟ کیا آکھیا اے؟ یہاں پہ سبزیوں کی آوازیں نہ لایا کرو۔ تے کتھے لاواں؟ میں پاکستانی ہاں، میں اپنی اوقات نہیں بھلدا۔ سمجھ آئی؟ مثلاً؟ اک منٹ، 500 دی ٹکٹ لئی، 60,000 دا کہن ڈیا۔ کوئی گل نہیں، ماشاءاللہ۔ بیٹھو، بیٹھو۔ او، ویلکم فیصل آباد۔ صاحب، ویلکم فیصل آباد۔ ہاں جی۔ مجھے غصہ آتا ہے۔ کس بات میں؟ خبردار آوازیں لگائی تو۔ اتنا سا منہ ہے، کنا کو غصہ آئے گا؟ ہیں؟ صاحب جی، واقعی ویاہ کیتا، جوئے چ جتی جے۔ یار، انج نہیں، میں ذرا پتہ لگے یار، انج نہیں۔ جوئے چ جتی اے، ایسا نہیں، لاٹری چ کڈھی ہو۔ ایہہ کون اے سور دے گوڈے ورگا منہ ایہدا؟ بیگم! ایہہ کی نے؟ اوئے! صاحبہ۔ یہ ساتھ اکٹھا کیا کر؟ سوری۔ ہاں۔ بیگم! پوری بکواس۔ صاحبہ، کی کھاؤ گے؟ چاہ پیو گے؟ سرنج بھر لیاواں؟ اوہنوں بدہضمی کرانی۔ سرنج بھر لیاواں۔ ہاں۔ وے بہہ جا آرام نال، سنگھاڑیاں دی یخنی۔ ہاں جی، کی کھانا پینا اے؟ فش کھلا دو۔ فش؟ ہاں نا۔ اینا جیہا منہ اے، کنڈا پھس گیا، کیویں کڈھاں گا؟ فش نہ کھاؤ، اچھے لگ رہے کہ دربار دے چول کھاؤ۔ چلو پیزا کھلا دو۔ پیزا؟ ہاں۔ اس گل نوں پیزا۔ پیزا نہیں کھانا۔ اوہ جیہڑا نان بنیا ہوندا، اتے مصالحہ پایا ہوندا، اوہ کہہ رہے ہو نا؟ حکم کرو بیگم۔ اوئے۔ صاحبہ۔ ہاں۔ بیگم صاحبہ ہے ویسے سوہنی۔ ہاں جی، ہاں جی۔ پیاری ہے۔ ہاں جی۔ ایہہ چاندی دیاں گٹکاں نکلن ڈئیاں۔ بوتل کنے دی سی؟ 20 روپے دی۔ غریب آدمی نے کدی عید تے وی نہیں پیتی۔ اوئے، 60 روپے دی ہو گئی بوتل، کدی پیتی ہووے تے فیر نا۔ ٹرائی کر رہیا۔ اپنا 6000 دی بوتل۔ 6000 دی پی سی توں منگائی سی؟ سالیا، میں آپ لے کے آیا۔ اچھا، تیرا پرمٹ بنیا؟ دسیا ای نہیں۔ سر، میں نوکری واسطے آیا۔ اوئے، جی سر۔ امتحان لین، پچھ کی کاپکا لیندا ہے؟ نوکری کرنی؟ ہاں جی، نوکری واسطے آیا۔ 250 روپے مہینہ دیاں گے، زیادہ تے نہیں؟ میں نوکری کرنی، تہانوں چنڈاں مارن واسطے نہیں آیا۔ 250 روپے مہینہ کاہتوں، 1.5 لکھ روپے مہینہ لاں گا۔ دے دیاں گے، واش روم دھو لیندے او؟ ٹھہر جا، پہلے ڈکار تے آ لین دے، کھوتی دے پترو، کیہڑی پیو والی گرائنڈر سمجھی جے؟ اصل چ نوکری میں کراں گا اپنے موڈ نال۔ اچھا۔ میرے کوئی شیڈول نیں نوکری کرن دے۔ مثلاً؟ رات نوں میں سوواں گا، صبح 11 وجے اٹھاں گا۔ 12 وجے تک میں فریش ہوواں گا، 1 وجے تک ناشتہ کراں گا۔ 1 وجے ناشتہ کرن توں بعد میں فون کرنا اپنی بیگم نوں۔ اچھا۔ 3 وجے تک میں اوہدے نال گل کرنی، 2 گھنٹے۔ Very good. 3 وجے ایزی ہوواں گا، فیر میری معشوق the phone آ جانا۔ اچھا۔ 5 وجے تک میں اوہدے نال گل کرنی۔ 5 وجے توں بعد میں چل جانا جاگنگ کرن واسطے۔ 7 وجے اوتھوں واپس آواں گا، آ کے روٹی کھا کے سوں جاواں گا۔ ڈیوٹی کیہڑے ویلے کراں گا؟ تہانوں اسیں نوکری دینی کہ تہانوں گود لینا جوائی؟ بھائی جان، بھاویں جوائی بنا لو، میں تے ویہلا۔ گل پتا کی اے بھئی؟ ہاں۔ صاحب ہوری نا کھانا کھاندے نیں بڑا اچھا۔ آہ ویکھ لے، کڈا کو اچھا، جنہاں نوں کھوان دا طریقہ نہیں، کھان دا کی ہونا؟ میرے ہتھاں دا کھانا کھاندے نیں بس۔ ماشاءاللہ، جے تیرے ہتھاں دا کھا لیندے نیں، میرے پیراں دا وی کھا لین گے۔ ایہہ تے ہن ایتھے نوکری کیتی۔ اچھا۔ بزنس مین لوک آں۔ ہاں جی، بزنس، کی بزنس اے جی؟ بڑے بڑے، 600 دا باندر لیا۔ اچھا۔ 150 دا ویچ تا۔ کیوں؟ گنجا سی۔ نصیب ہوندے نیں جی، نصیب۔ ہاں۔ میں 6 لکھ دا کتا لیا۔ ہاں۔ چنگڑاں نوں مفت دے دتا۔ کیوں؟ نال بہن لگ پیا سی۔ غصہ ایہہ نہیں سی کہ نال بہندا اے۔ ہاں جی۔ گل بہت سمجھدا سی۔ ایہہ کتے توں یاد آیا، کی حال اے تہاڈے بھائی دا؟ میں اسمبلی پا تی، تیری والدہ پچھے پھردا سی۔ میں کہیا ایہنوں بنھ کے رکھو، ایہنے نہیں ہٹنا۔ میں کون کیسا، روکن والا کون جی؟ ہاں جی۔ بھین بھراواں دا اپنا مسئلہ اے۔ ہاں، جانوراں چ بھین بھرا نہیں ہوندے۔ بھین بھرا نہیں ہوندے؟ اچھا، تسی کم کی کردے او؟ ماشاءاللہ، منہ لعنتاں نال ہینگ ہویا اے۔ بس ایہہ مرشد دی بددعا اے۔ اچھا جی، مرشد دی وی جتی ویکھ۔ گل ایہہ جناب، تہانوں کچن دکھا دینے آں۔ کچن تسی وکھاؤنا؟ ہاں جی، ہور۔ چلو۔ آہ کچن صاف ستھرا کہ تہاڈے مونہہ دا وی بیڑا غرق ہویا اے؟ کنج دا کچن ہووے؟ ایہہ پتھر پُتھر لگا ہووے، سلیب سلوب بہترین، نالے چولہا کیہڑا اے؟ چولہا؟ ہاں۔ چولہا گیس والا جناب۔ تہاڈے منہ توں لگدا خورے لکڑاں بالدے۔ آہ۔ ایدھر آؤ۔ شکر اے مولوی وی بیٹھا۔ لا جی، مجرے دی بو آ رہی اے۔ کیہڑے گھر چ نوکری کر لئی اے، لاوارث اے۔ کیلے لے۔ ہیں؟ سیب لے، ہندوانہ لے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیلے لے۔ لے بیٹھا۔ میرے توں پہلے کون دے گیا؟ ایہہ طلسمی صوفے تے۔ کیلے لے۔ او بابا جعلی صاحب، باہر نکل، اپنی سائیکل تے کھلو جا کے۔ او کیہڑی سائیکل؟ کیلے لے۔ میں نہیں لینے۔ سیب لے، ناشپتی لے، آڑو لے، خرمانیاں لے، کناں چ انگور لے۔ ایتھے جنازہ بناؤن آیا میرا توں؟ انگور لے تے فلانا لے، جا، نہیں میں کچھ نہیں لینا۔ کیلے لے۔ او نہیں لینے کیلے۔ پہلے خورے میں کیویں کڈھنے نیں۔ کی ہویا؟ کی ہویا؟ چل جا باہر، اپنی ریڑھی کول کھلو۔ اینا فروٹ اے، خرمانیاں لے۔ او میں نہیں او لینیاں خرمانیاں۔ بولی نا۔ خربوزہ لے۔ کاہتوں لیا خربوزہ؟ میں روزہ کھولن لگا؟ ہندوانہ لے۔ تیری ہمت اے، توں لئی جا۔ گنا لے۔ کی کی ویچ رہیا، مینوں دس دے پہلے صحیح طرح۔ ایہہ سارا کجھ فروٹ چ ای آؤندا اے۔ فروٹ چ؟ چل نکل۔ او میرے یار دا گھر اے، اللہ دتے دا۔ اوئے، ایتھے اللہ دتا نہیں رہندا کوئی وی، ایتھے اے ڈی صاحب نیں، اے ڈی صاحب۔ ایڈی گل نہیں، میرے یار دا گھر اے اللہ دتے دا، اے ڈی کتھوں آ گیا؟ او بھائی، اے ڈی صاحب رہندے نیں، تیرا دماغ تے نہیں خراب؟ اوئے، کاہدا شور اے بھائی؟ اوئے، ایہہ کاہدا رولا پایا باہر؟ او میرا یار! ایہہ کون آ؟ ایہہ کیلے لے۔ او تیرا یار کی ہو گیا؟ تیری امی وی کہندی سی نا۔ آ میری کتھے ماں آ گئی ایتھے اجے؟ ایتھے میں آپ آیا۔ اچھا۔ او اللہ دتیا، تیرا یار نہیں پچھانیا؟ ٹھیک اے، نہیں پچھانیا تاں بھائی چلے جانے آں۔ ایہہ پیاز۔ ایہہ کیلے جے۔ ایہہ تھوم۔ ایہہ سیب۔ ایہہ ادرک۔ میرا یار۔ ایہہ ڈوئی جے۔ اوتھوں میں آ گیا، ہن میں تہاڈیاں پتیلیاں چ پھیرنیاں اے۔ کنیاں وی پھیرے گا، ساریاں لگیاں ای آ۔ ہاں۔ او میرا یار، 30 سال پرانا۔ اوئے، کیویں آیا؟ ایویں آیا۔ او تیرے گھر چ آیا، 30 سال پرانا ساڈا یارانہ اے۔ ہاں۔ تے کی لینا اے؟ او تینوں میں دسنا سی، خیر نال شازیہ دھی جوان ہو گئی۔ جوان کیوں نہ ہوندی؟ ہاں۔ کیلے لے، سیب لے، انگور، جیہڑی گھر دی خوراک کھا رہی، اوہنے فٹ ای ہونا۔ ایدھر تیل لڑیا۔ او جا بیوقوفا، او میرے کہن دا مطلب اے کہ شازیہ دھی خیر نال جوان ہو گئی۔ تیری تے دھی آ، توں کیویں ویکھی؟ ایہہ پینڈو آدمی چھت تے کھلو کے کہندا ہونا، "کیلے لے۔" او مشرفا، ایڈا قد ہو گیا وا۔ اچھا، قد وچ جوان ہو گئی اے۔ شکر اے، شکر اے۔ میرا یار آ، میرا پتر جمی گیا باہر۔ اچھا۔ باہروں آئے نا، تے میں تیری دھی دا ویاہ اپنے پتر نال کرنا۔ او کرنا ای کرنا، یاد کر۔ او جدوں اللہ نے تینوں پتر دتا، ہاں، مینوں دھی دتی، ہاں، توں آکھیا میرا پتر تیرا تے تیری دھی میری۔ اللہ دی قسم اے، پوریاں لائناں بولدا، صدقے جاواں ایہدے توں۔ ہاں۔ میرا شہزادہ بھرا، مینوں یاد آ، میں جمی باہروں آندا، میں پہلے ویاہ کراں گا۔ ہاں، باہرلے نال ویاہ کرنا جی۔ باہر اے نا اوہ۔ باہر گیا اے۔ او نالے مینوں دس، او توں خیر دے نال شہر دے وچ آ گیا۔ ہاں۔ او پنڈ چ تینوں اللہ دتہ آکھدے نیں، ایتھے آ کے AD ہو گیا۔ اوئے، AD دا مطلب وی اللہ دتہ ای آ۔ اچھا۔ ہاں۔ او نالے سنیا توں شہر چ آ کے دوجا ویاہ کر لیا۔ کر لیا دوجا ویاہ، اللہ نے پیسہ دتا، دوجا ویاہ کیتا۔ صحیح کیتا جی، نوکراں دا ای بھلا کیتا۔ ہاں۔ کم ودھا تا یار، ہس کے نہ پھڑوا دے۔ آ نوکراں نوں ماں لبھ گئی۔ کیہدے نال کیتا ویاہ؟ او سُگی نہیں سی، سُگی؟ او جیہڑی تھوم ویچدی سی۔ آہ۔ او جیہڑی میری معشوق سی۔ کی ہویا؟ او ہن تیری بھرجائی آ۔ ہن او میری بھرجائی آ۔ میں تاں سنیا سی پینڈو دھوتیاں بدلدے، تسی تے بڈھی بدل لئی آ۔ او بے شرما، او تھوم ویچدی سی، ایہہ سبزی ویچدا سی، میں فروٹ ویچنا ہاں۔ اچھا، وکاؤ فیملی ہو۔ او کجھ کھوا پیا کے گلاں ای کرائیں گا میرے کولوں۔ آ جا، تینوں کجھ کھواواں پیاواں۔ کھوا پیا۔ کی کھانا؟ جو مرضی لے آ۔ جا خسماں نوں کھا۔ ہاں، پنڈوں آیا۔ ہاں۔ تیرے لئی میں شوربے والا ساگ بناؤنا، پیندا رہیں۔ کیہڑیاں شیواں پکاؤندا؟ اے چول، تینوں میں توسا کھوانا، توسا۔ ایہہ توسا کی ہوندا؟ ہوندا روٹی ورگا، ذرا ڈھلا ڈھلا ہوندا۔ بہت اچھے۔ ایہہ کیہو جیہے نوکر رکھے آ توں؟ ایہہ کالے کالے۔ صاحب جی، اللہ خیر۔ صاحب جی، تہاڈی بیوی دے خاوند دا فون آیا۔ او میں ای آں، ایہہ میری بیوی دا خاوند اے۔ اچھا۔ اوئے، اوہدی بیوی دے خاوند the phone کتھوں آنا اے؟ ہاں۔ میں تے ایتھے کھلوتا۔ لکھ لعنت۔ آ گیا میرے گھر تے عزت کرا۔ آ چلو کھوا، ایہہ کو کجھ کھوا۔ ایہہ کون اے جوج مجوج؟ احمد، ایہہ جوج مجوج۔ ایہہ آ وے، ایہناں ہتھاں نال کھا پی لیں گا؟ ایہنے کھوانا؟ ہاں جی۔ اچھا۔ ایسا کر۔ جی صاحب جی۔ اندر جا۔ جی۔ صابن دے نال ہتھ دھو۔ دھپ گیا۔ فیر اوہ صابن دھو۔ دھپ گیا۔ فیر اوہ پانی دھو۔ دھپ گیا۔ فیر اوہ تولیہ دھو۔ دھپ گیا۔ فیر اوہ نالی دھو جتھوں پانی جانا۔ تے 25-30 کلمے پڑھ کے نا میرے بھرا لئی ناشتہ بنا۔ ایہہ دل دا اینا پلیت اے۔ دل۔ چلو جان۔ ایہہ روٹی کجھ کھوا پیا اوہنوں۔ ڈھڈ چ جانی، دل چ نہیں۔ آ چلو ادھروں نکلو بابا جی۔ ہائے، او ٹھیک اے۔ اوکے۔ چلو بابا جی نکلو۔ کیسے کیسے لوک اس گھر چ آن لگ پئے نیں، کوئی گل اے؟ ابا جی، دا چاچا نے واہوا وڈا کوٹھا پا لیا۔ تیرے سر تے ای۔ میرے سر تے پا لیا؟ تے توں کون اے کالیا؟ مینوں بھاویں خاوند کہہ لا۔ کیوں؟ ہاں، ایہہ کی آ؟ ہیں؟ ہاں۔ ایہہ صوفہ اے۔ ہائے، کڈا پولا پولا۔ توں کون نی ہوگن دی دھی؟ چل گیا باہر، چورے جیہے۔ ایہہ تاں مینوں جاندا نہیں۔ نہیں؟ میں پنڈوں آئی آں۔ تے میں کی کراں؟ لگدا کالیا کمبن لگے۔ میری ماں کہندی سی، اچھا۔ جتھے مرضی جائیں، جتھوں مرضی ہو کے، تیری سرخی خراب نہ ہووے۔ ویکھو میری سرخی خراب تے نہیں ہوئی۔ کوئی۔ تیری سرخی دا نہیں پتا، میرا منہ بہت خراب ہو گیا۔ ہائے ہائے۔ توں دس تیری ماں کی کہندی؟ میری ماں کہندی سی، جتھے مرضی جائیں، ہاں۔ جتھوں مرضی ہو کے، پر اپنی سرخی خراب نہ کریں۔ ہائے۔ ہور آئی لو you سن لئی۔ تیری ماں نے ہور تینوں کجھ نہیں کہیا؟ تیری ماں نے اگلے دے فائدے دی کوئی گل نہیں کہی؟ میری ماں کہندی سی نا۔ سرخی خراب نہ ہووے۔ آہو۔ تینوں میں چھڈنا نہیں، تیری ماں نوں وی نہیں چھڈنا۔ میری گل سن، ایہہ چک پینڈو پروڈکشن۔ او بھائی، ایڈی مہنگائی تے نہیں، پنڈوں بھین ای بلا لئی۔ او شرم کر، حیا کر، بھین تیری سوہنی اے۔ توں کالا، تیری بھین چٹی، کیہڑا کراس پوایا جی؟ او بھین نہیں میری، مینوں نہیں پتا کون اے۔ کتھوں آئی اے؟ میں پنڈوں آئی آں۔ پنڈوں؟ او پنڈ دیاں شریف تے معصوم تے بھولیاں بڈھیاں۔ اچھا جی۔ ایہہ بڑیاں سادیاں ہوندیاں۔ مثلاً؟ ایہہ سویرے سویرے جاندیاں پیلیاں چ بہن۔ ہاں۔ انج کر کے بیٹھیاں ہوندیاں، سامنیوں لائٹ پیندی، ہاں، چودھری صاحب۔ ایہہ بڑیاں سادیاں وچاریاں، معصوم۔ ہائے۔ کی؟ کھڑ وے۔ میری ماں کہندی سی۔ چھڈ دے اپنی ماں نوں، اسی کوئی پرانا طریقہ نہیں کرنا۔ اسی نویں طریقے نال زندگی بسر کراں گے۔ پرانے بندے صبح 5 وجے اٹھو، نماز پڑھو، فیر روٹی کھاؤ، کم تے جاؤ، 11 وجے اٹھا کراں گے۔ ہاں۔ میری ماں کہندی سی۔ پورا سنیا نہیں، ماں کی کہندی سی؟ توں سن لیا؟ میری ماں کہندی سی، جتھے مرضی جائیں، ہاں۔ جتھوں مرضی ہو کے آئیں، تیری سرخی خراب نہ ہووے۔ ویکھو، میری سرخی خراب تے نہیں ہوئی، فائن۔ اوئے، فرنیچر دا کہندے سستا ہویا ای۔ جس طرح کہندی، جوگر بوٹ لیا، ایہنوں بھجاؤنے آں۔ اوہ وچ گھر جا کے تے نہ کہیں۔ میری ماں کہندی سی۔ توں اپنی ماں دا مینوں دس، تینوں میں دساں گا، میرا پیو وی کہندا سی۔ میری ماں کہندی سی، جتھے مرضی جائیں، جتھوں مرضی ہو کے آئیں، پر اپنی سرخی خراب نہ کریں۔ ویکھو، میری سرخی خراب تے نہیں ہوئی، فائن۔ میرا پیو کہندا سی، جتھے مرضی جائیں، ہاں۔ جتھوں مرضی ہو کے آئیں، ہاں۔ کسے دی سرخی نہ چھڈیں۔ باجی۔ کتھوں آئے؟ تمیز ہی نہیں ہے، انی معصوم۔ نہیں۔ کون معصوم؟ میں۔ ہاں، جے توں معصوم ایں نا، تے میں بہت بے غیرت ہاں۔ او کیویں؟ اج من ہی لیا توں۔ آئے کدھر؟ ایہہ اپنا لیپ ٹاپ پھڑ تے نکل باہروں۔ ویسے اسی دوویں لگ کیسے رہے ہیں؟ ہیں؟ کیسے لگ رہے ہیں؟ انج ہی لگ رہیا، چنگڑ عید والے دن بھین نوں عید دین آیا۔ کھبی سائیڈ ولوں پچھاں، توں سجی سائیڈ ولوں دسی جانا۔ وے میری گل سنو۔ میرا اینا تجربہ نہیں۔ او کون اے اوئے؟ لو۔ ابا جی، ابا جی۔ او کڑیے، توں شہر میرے مگر ہی آ گئی؟ ایہہ تیری دھی اے چاچا؟ ہاں۔ ایہہ تیرا پیو ای، کیلے لے۔ آ لے۔ میری گل سن، ایتھے کی لینا ای؟ ابا جی، تہانوں پتا میرا دل نہیں لگ رہیا سی پنڈ۔ اچھا، ایہناں نے کجھ کہیا تے نہیں؟ اسی کی کہنا، اوہدی ماں نے سمجھایا ہی اینا۔ ابا جی۔ جنا بچی سمجھی پئی نے، تہانوں ویاہ توں بعد وی نانا نہیں بناؤنا۔ ابا جی۔ ہاں، ہاں۔ ابا جی، میری ماں کہندی سی۔ او مینوں تے کہندی سی، تینوں وی کہہ تا۔ کی کہندی؟ ابا جی، میری ماں کہندی سی، جتھے مرضی جائیں، ہاں۔ جتھے مرضی ہو کے آئیں، پر اپنی سرخی خراب نہ کریں۔ میری سرخی خراب تے نہیں ہوئی اے۔ ہٹ جا، ہٹ جا۔ ایہناں گلاں توں میں کہن ڈیا، توں کیوں آئی ایں شہر؟ تیرے چاچے دا گھر ای۔ ایہہ کاہدا رولا بئی؟ ہیں؟ کاہدی کھپا؟ شازیہ۔ کی حال اے؟ چاچا، کی حال اے تہاڈا؟ تیرا کی حال اے؟ انج تے فیر انج ہی سہی۔ ایہناں نوں حال تک ہی رکھنا، جے طبیعت پچھ لئی تے خورے کدا غائب ہو جے۔ اے کڑیے، اینا وی نیڑے ہو کے نہ مل۔ او ہائے۔ ایڈا وی چاچا نہیں۔ آ چاچے کولوں پرے ہی رہنا۔ ہاں۔ چاچے دا تینوں نہیں پتا، چاچے دیاں سکیاں بھیناں بھلا عید کیویں ملدیاں؟ کیویں؟ بھین خیر منہ کر۔ اوہناں دے ہن دو بچے ہوئے، دوویں کالے۔ توں ہی پچھ تو ہے، میں تے برو۔ میری ماں کہندی سی، جتھوں مرضی جائیں، جتھوں مرضی ہو کے آئیں، پر تیری سرخی خراب نہ ہووے۔ ویکھو، میری سرخی خراب تے نہیں ہوئی۔ ہائے۔ جا ماں نوں سمجھا جا کے، سرخی خراب، بھین، نالے منہ بھین۔ میری گل سنو۔ میری ماں کہندی سی۔ اوئے، کوئی رہندی سی۔ اوئے! ایسے ہی تہاڈا یار نہیں بچپن دا۔ ہائے۔ میری ماں کہندی سی۔ اچھا۔ جتھے مرضی جائیں، جتھوں مرضی ہو کے آئیں، پر تیری سرخی خراب اے۔ ویکھو، میری سرخی خراب نہیں ہوئی، فائن۔ تیری ماں دی میں ماں دی ماریا۔ کھوتی دیے بچیے، تیری ماں دی ماریا میں ماں تے ابا۔ انی ماں دی بچی، نس جا اتھوں۔ کھلویا، کی ہویا؟ نالے میری ماں کہندی سی۔ میری ماں کہندی سی، جتھے مرضی جائیں، جتھوں مرضی ہو کے آئیں، پر تیری سرخی خراب نہ ہووے۔ ویکھو، میری سرخی خراب تے نہیں ہوئی، بھین۔ بتی بند کرو، سرخی خراب کراں۔ اوئے! بچیے، میری سرخی خراب نہ ہووے۔ ساڈے ایتھے انج لیلے کردے نیں۔ کھوتی۔ ہائے، میں تیری جان کڈھ دینی اے۔ اگوں سرخی خراب تے نتیجے توں بھلائے نیں۔ ہاں، جنوں مرضی ایویں کہی جاندی۔ ہاں۔ میری ماں کہندی سی۔ حضرات، اک کڑی دی ماں کہندی سی، اپنا اپنا پیو لے آؤ۔ لے آؤ۔ اوئے! اپنے کولوں ای۔ تسی چاہندے او نا تہاڈی بڈھی کجھ نہ کہوے؟ ہاں۔ اوہدی زبان وڈھ دیو یا اوہدی سرخی خراب کر دیو۔ کھڑو جا۔ ویکھیا، ویکھیا، ویکھیا۔ بابا، بابا، ٹھیک۔ ہن کی کہندی سی تیری ماں؟ میری ماں۔ میں اوتھے تیری ماں نوں سرخی مارنی جتھے نہیں لگی۔ بہت اچھا۔ ہاں، ویکھیا چاچا کی کہندا۔ ایہدی ماں کہندی سی، اپنے اپنے ابے لے کے ایہدی ماں کول چلے جاؤ۔ ایہدی ماں کہندی سی، ہن پچھے بچے وی گندے کرنے نیں۔ ایدھر ہو جا۔ ایدھر لے، ایدھر نہیں وکنی۔ او پتر، او پتر دھیے، ایہہ جیمی دے ابا جی نیں۔ ہاں، تیری ماں کہندی سی۔ اوئے، ایہہ کجھ کھان پین لئی پچھو اندر۔ ہاں۔ کی کھانا جی؟ مینوں نا، او لما جیہا کی ہوندا؟ منجی دا پاوا۔ نہیں، نہیں، او شہر چ جیہڑا کھائی دا او شورما۔ آہو، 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 میں شورما کھانا۔ شورما تے نہیں ہیگا ایتھے، سورما ہیگا ای۔ ایہہ بڑا سورما دوست، ایہہ بڑا سورما ہیگا ای۔ ہاں۔ ابا جی، ہے کی وا؟ ہور کجھ کھا لو۔ قتلمہ۔ کی؟ قتلمہ۔ کی بناواں؟ ہاں، قتلمہ۔ اچھا، میری گل سن۔ قد لما لیا دے۔ چلو نکلو، قد لما میں ای آں۔ قد لما ہن میرا ای اے تہاڈے ساریاں چوں۔ ہائے۔ قتلمہ بھائی، قتلمہ۔ او قتلمہ تے لاہور چ ایڈا بندا، بھاویں توں اتے لے لے۔ 6-6 گھنٹے دے انج کردے نیں۔ بعد چ اتے دال لا کے گھیو چ سٹ کے ایہو جیہا ساڑ کے کڈھ دیندے۔ ہاں۔ ویکھ، میری، ہاں۔ میری ماں کہندی سی، جتھے مرضی جائیں، ہاں۔ جتھے مرضی ہو کے۔ ہاں۔ او خراب، او خراب نہ کر دئیں، او خراب۔ کھوتی بچیے، ہن تے ماں خراب ہو گئی جا۔ او خراب کر چھڈ، او کی کیتا ای؟ او چپ کر۔ ایہہ کی کرنی؟ کڑیے، توں اپنی ماں نوں منہ وکھاؤن جوگی نہیں رہی۔ ہاں۔ او پتر، ایہہ جیمی دا ابا اے، جیمی باہر گیا، باہر۔ ہن چاچا جی۔ ہاں، خراب کرتی سو۔ میک اپ صحیح کر، گھنٹہ لا کے۔ ہاں۔ شکر اے میں کیتا نہیں۔ میں دساں، کیتا نہیں۔ پتر، ایہناں نے انج ای کھوانا پینا ای۔ بار بار ہتھ نہ لا، میں وضو چ آں۔ تہاڈے پاسے وی وضو ہوندا؟ لے، ایویں نہیں ہوندا ساڈے۔ توں دس۔ پتر اے، پتر اے، بیٹا، بیٹا، جیمی باہر گیا، پاکستان آن والا اے۔ اوہ آئے گا، تیرا اوہنے ویاہ کرنا اے۔ ہاں، تیری ماں کہندی سی۔ ہاں۔ کہندی سی۔ میری ماں بہت معصوم آ۔ آہو، نہیں کہندی۔ اور پتہ لگ گیا، خراب ہو گئی اے۔ چلے نا۔ ہاں، چلو کجھ کھانے پینے دا چلو۔ چلو۔ آئیو، آئیو۔ چلو نا۔ تیری ماں وی کہندی کہ چپ ای رہندی۔ میری تے بہت۔ اللہ تیری خیر کرے، واپس وڑ جا چھپڑ چ۔ السلام علیکم۔ جان، میری زندگی، مائی لو۔ او مائی زندگی، ٹاپ 10 دے معشوقاں وچ پہلا نمبر تیرا۔ ہاں جی۔ اج دوویں ماڈل آئے نیں، دنیا دے بسوریاں چ پہلے نمبر ایہدا۔ ماڈل ای آ گیا ایتھے۔ یہ کون ہے؟ ایہدیاں نو بھیناں دوڑیاں، محلے چ فرسٹ آیا۔ اوکے، لیکن ہے کون؟ مینوں نہیں جاندے؟ نہیں تو۔ ایہہ اڈدے کاواں دیاں مٹھاں منہ نال کیچ کردا۔ جان۔ ایہدے نال محبت کردی؟ یس۔ یہ میری زندگی ہے۔ آہستے نہیں شروع کرتی؟ کیوں؟ مینوں چھڈ دے، آہستہ چھڈ دے۔ فیر تر کے سودا لیا، توں بلال گنج دے چکر لائی جا رہی۔ دیکھیے، میری بات سنیے، میں اس کے لیے اپنی جان بھی دے سکتی ہوں۔ ہاں، اپنی جان دے سکدی، ویسے مینوں سچی مچ 5 منٹ دے ہاں۔ تینوں روٹی پانی منگوا دوے۔ یہ میری جان ہے، اس کے لیے میں جان بھی دے سکتی ہوں۔ آپ کو تو اس سے کتنا پیار کرتی ہوں۔ جی۔ اتنا پیار کرنی؟ بہت زیادہ۔ ایتھے بہہ کے لعنتاں کر۔ پاگل ہیگا۔ پاگل اے، کوڑے چ ہتھ مارن نئیں، ایہہ تے سنیارے دی دکان اے۔ Excuse me. جان، اج بہت پیاری لگ رہی میک اپ چ۔ میں راتی ایویں تیرے توں دل چڑھایا سی۔ شٹ اپ جان۔ نو میری جان۔ یہ کیا ہے؟ ایہہ میں فلم کر رہیا باہوبلی پارٹ 3۔ واؤ۔ کھلی بلی تیری راہ چلی گڑم۔ میں تہاڈے کول وی اسی رول کرانا شیو کامنی دیوی دا۔ اچھا۔ جیہڑی کہندی اے اک ٹپا، انوشاسن بھی کوئی چیز ہوتا ہے۔ کالے دی بھین کڈھ دے، جے ماتے۔ اچھا، کالے دی کہہ کے آپ کو شرمندہ ہونا اے۔ میں کہ ٹپا۔ جان، میری بات سنو۔ جی۔ یہ تو یہ ابھی کرتا کیا یہ؟ ایہہ ایدھر، ہاں، الٹیاں والے شاپر، پیمپر سٹ ہوندا باہر۔ اچھا، اچھا۔ وڈی جاب اے میری۔ ہاں، بہت پیاری۔ جان، فون تے تسی میرے نال گل کیتی، فون چ کڈی پیاری آواز لگدی تہاڈی، ماشاءاللہ۔ تے میری آواز کیسی لگ رہی سی؟ ٹھیک ہے۔ ٹھیک ہے؟ مطلب بہت پیاری ہے۔ پیاری کیوں نہ ہووے؟ میرے سارے دوست کہندے توں محمد لتا وانگوں گانا ایں۔ محمد لتا، وہ کون ہے؟ اوئے، محمد رفیع صاحب۔ ہاں، محمد رفیع وانگوں۔ وہ کون ہے؟ جان، میں سنیا تسی میرے عشق چ شاعر ہو گئے ہو۔ ہاں، بالکل۔ تے کوئی میرے حسن تے